شکر الحمدللہ، اللہ پاک دا لکھ لکھ تے کروڑاں شکر ادا کردی، جنا شکر ادا کراں اونا ہی تھوڑا وا۔ تے الحمدللہ جی کچن تے کچن دے باہر والا حصہ تے کمرے دے باہر والا حصہ جیہڑا نا پکا ہو گیا۔ تے رب سوہنا جیہڑا وسیلے بنان والا ہوندا۔ تے سب توں زیادہ خوشی اودوں ہونی ہے کہ جدوں نا اللہ پاک سانوں اپنا اک پلاٹ دے گا اور اپنے گھر دے وچ بھاویں کچیاں اٹاں وی دین، تے اللہ میاں سانوں کچیاں اٹاں وی دے تے سانوں ایداں لگنی ہے کہ ساڈے گھر پکیاں اٹاں آئیاں وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ الحمدللہ جی میں دودھ جیہڑا نا اوپر آ دتا بوائل ہون واسطے، تے میں لگاؤں گی جاگ۔ جاگ لگا کے رکھ کے نا تے صبح نوں انشاءاللہ جیہڑا نا دہی جیہڑی، جاگ لگا کے اج رکھ داں گے، دہی جم جائے گا نا، اس توں بعد مکھن کڈھاں گے کل صبح نوں ناشتے ٹائم۔ تے نال پراٹھے ہون گے، نال مکھن ہوئے گا، نال شکر ہوئے گی، تے مزے نال ناشتہ کراں گے، نال لسی پیواں گے۔ تے اج جیہڑی نا طبیعت میری وی خراب آ، جیہڑا نزلہ زکام تے گلا خراب آ تے نا پکیا ہویا وا تے درد کردا بولن لگے۔ تے نالے اج مستریاں دا وی انتظار کردے پئے آں۔ تے مستریاں نے کہیا سی، دو واری تہانوں پتہ کہ گئے آں اوہناں دے کول، تے اوہناں نے کہیا کہ نا اسیں نا اج شام نوں آواں گے، تے ہن شام تے ہو گئی اے، ہلے تک تے آئے نہیں ہیگے۔ تے کی پتہ شاید ہن کس ٹائم آؤندے، کس ٹائم نہیں آؤندے۔ تے انشاءاللہ اٹاں تے اسیں منگوا کے رکھ لئیاں سی، اسیں کہیا کہ جداں ہی مستری، صرف مستریاں دی ہن دیر آ، مستری آن تے کم شروع کریے، تاکہ بارش دا وی اتوں موسم بنیا ہویا وا کہ اگر سامان کھان پین دا سارا باہر رکھ دیا تے سارا خراب ہو جانا، گلا ہونا۔ اس کر کے کہنے کہ جلدی نال جیہڑا ساڈا کمرہ جیہڑا نا اوہ صحیح ہو جاوے۔ تے جداں کہ تسیں دیکھ رہے نا کہ اسیں کہیا کہ چلو نا کچن دا کمرہ جیہڑا نا سیمنٹ مستریاں والا کم جیہڑا نا اوہ ختم ہو جاوے، شروع کروا کے نا تے ختم ہو جاوے۔ اس توں بعد دیواراں کنیاں کجھ وی نہیں لگن ڈیاں، خراب جیہیاں لگن ڈیاں۔ تے اس کر کے نا ہن اسیں کہنے کہ گھر نوں نا مزید پہلے ادھر کچن نوں کجھ سیٹ کراں گے، اس توں بعد فیر آہستہ آہستہ سارے ویہڑے وغیرہ نوں، دیواراں نوں، تے انشاءاللہ خوبصورت ہو جائے گا گھر۔ یا بسم اللہ، نہیں، ایسے نہیں کرتے یار، کہ نہیں، میں اس کے نیچے بیٹھا کرنا آپ نے۔ تے جنت نوں میں جدی لاگے کیتا نا، نال ہی ایہناں نے پتے توڑ لئے۔ میں کہیا، "جنت بیٹا، ایہنوں نہ توڑ، جدے بڑی ہو گئی نا، تیرے نیچے توں فیر پینگھ بنھ کے نا تے جھوٹے لیا کرنے۔" میں ہن مستریاں دے پچھے آیا واں، جتھے اوہ کم کر رہے سی۔ تے ایہہ مسجد ہے، ایہدے وچ اوہ ٹائل لا رہے نیں تے میں اوہناں نوں بلایا وا، آؤندے نیں باہر تے فیر انشاءاللہ تعالیٰ اوہناں نال گل کردے آں۔ ٹائم کوئی نہیں، کہندے جلدی جلدی، اوہ ٹائم۔ ادھا گھنٹہ ہو گیا میں تہاڈے ایتھے ویٹ کر رہیا، میں کہیا ہنے نکلدے، ہنے حساب سوب ہو گیا ہن؟ ہاں، ہن پورا ہو گیا۔ ہن کی کہندے؟ سر، میں کہیا پیمنٹ سانوں لینی آ، حساب کلیئر۔ نہیں، اجے نکلے نہیں باہر ٹھیکیدار صاحب تے مستری صاحب۔ ہن سویر دا پروگرام رکھیا، صبح صبح وقت تے۔ پکی گل ہے؟ ہنیرا تاں ہو جانا۔ ہن پکی گل ہے؟ ہاں، میں کہیا صاحب، میں صبح رکھو۔ چلو ہن۔ دعا کر دو، موسم سیٹ رہے اپنا تھوڑا۔ نہیں، انشاءاللہ موسم سیٹ رہے گا۔ اللہ نوں پتہ، جدوں ماڑے بندیاں دا کم ہونا ہووے تے موسم سیٹ ہی رکھنا۔ ادھا گھنٹہ ہو گیا سر جی مینوں ایتھے کھڑے نوں۔ گناہ دی گل نہیں، میں کہیا اندر کوئی پرائیویٹ گل نہ ہو رہی ہووے نا، اس واسطے میں کہیا ماڑے بندے دا جانا اندر چنگا نہیں ہیگا۔ ماشاءاللہ جی، ساڈے جیہڑا کچن دا کم آ نا سٹارٹ کر دتا وا تے بھائی ہن نے سامان کڈھ رہے آ تے اس توں بعد جیہڑا نا سٹارٹ کرن گے کم دوسرا۔ اسے کر کے ٹائم ناشتہ جیہڑا میں بنا لیا وا تے ہن ناشتہ جیہڑا نا ایتھے باہر بیٹھ کے کراں گے۔ تے ماشاءاللہ جی، میں دھانی وی لیاندی سی، راتی لے کے آئی سی تے نا ہن لسی رڑکاں گے تے نالے مکھن وی ہوئے گا، لسی وی ہوئے گی۔ موسم وی نا بہت پیارا ماشاءاللہ، ٹھنڈا موسم ہے، بدل جیہے ہیگے آ تے اینی زیادہ دھپ نہیں ہیگی۔ بس۔ اج جیہڑا نا تہانوں سرکار، ہاں، اج سر تہانوں جیہڑا ہے نا انشاءاللہ چاٹی دی لسی بنانے آں، اوہ پینے آں۔ نال جی انشاءاللہ تعالیٰ چائے بنانے آں۔ مینوں گھروں پیغام ملیا، کہندے باجی نے آؤنا۔ ایہہ ختم ہو گیا۔ ویہلے جی، ہو گیا کچن ساڈا۔ کیسٹاں جناب، ایہہ لوکاں چیز سنبھال نال، سنبھال نال ہوندی ہے۔ تسیں کیسٹاں توڑ دتیاں۔ نہیں، اوہ خراب ہو گئی۔ اچھا، اچھا۔ میرے کول اجے وی آہ کیسٹاں جیہڑیاں پئیاں۔ اسیں گانے سننے آں، میں سندا سی قوالیاں۔ ہاں، میرے کول اجے وی دیکھ لو کیسٹاں چلدیاں۔ آہ ہن لالٹین ایہہ وی نہیں لبھدی اج کل لوکاں دے گھرے عام۔ میں جدوں باہروں آیا، ایداں دی لالٹین بالکل ہو بہو ایداں ہی آ، جیہڑا شیشہ وا، شیشے دی جگہ تے سینٹ ہوندا سی پایا۔ اوہ اتوں اے گاٹا جیہا پاسے لتھ جاندا سی، سپرے جیہڑی ہے۔ آہ دیکھ، سامان پیا سی تے نظر نہیں سی آؤندا۔ سامان کڈھیا تے آہ دیکھو، کلر سلابا کنا لگیا پیا۔ سٹ دے، سٹ دے، سٹ دے، پراں نوں۔ او ہوئے، ایہہ کی ہو گیا؟ اوہ وچوں کی نکل گئی، ایڈی موٹی کوٹ کڈی آ۔ اوہ، اوہ، زخمی ہو گئی۔ بورڈ جیہڑی ایہدی بوچ ٹٹی ہے جی، اوہدے وچ چڑھن والی میری۔ ایہہ وی ڈگ گئی۔ شاپر ایہدے کی آ؟ چلو خالی دفعہ مار۔ آہ اٹاں وی اپنیاں کم آ جانیاں۔ ایہہ دیکھ، ایہہ میری کاریگری آ۔ آہ ساریاں انگیٹھیاں میں بنائیاں سی۔ آہ اورلی وی توڑ دے، اینی پیاری، دیکھ کنی پیاری ہے انگیٹھی۔ ہیں؟ ناشتہ تہاڈے واسطے لے آواں، ہیں؟ ایہہ استاد جی بڑی محنت کیتی سی، اودوں آہ چھپرا نہیں سی ہوندا، تہانوں پتہ ہی ہے۔ لسی رڑک رہے آں الحمدللہ۔ تے لسی، دہی میں جما لیا سیگا۔ بسم اللہ کرنے۔ تے ہن چاٹی تے مدھانی جیہڑی، ایہنوں پہلے دھو کے لینے، پہلے مدھانی دھو لینے۔ لو جی، الحمدللہ کچن چوں سارا سامان جیہڑا نا باہر کڈھ دتا تے انگیٹھیاں وی جیہڑیاں نے ساریاں توڑ بھن دتیاں وا۔ تے موسم وی جیہڑا نا ٹھنڈا ہو گیا وا تے نا جیہڑا بارش والا۔ تے باقی اللہ پاک خیر کرے گا انشاءاللہ۔ جداں اٹاں لگن گیاں نا تے فیر چیزاں اندر رکھنی۔ الحمدللہ جی، مہماناں واسطے ناشتہ لیا تے واپسی تے امی واسطے تے مقدس واسطے جوس لے رہیا گنے دا، کیونکہ مقدس دا وی منہ شونہہ پھلیا ہویا، گرمی ہیگی، تے ڈاکٹر نے تے امی واسطے دسیا ہی ہے۔ تے میں کہیا چلو ہن جاندا ہے لے جاواں، فیر ٹائم لگنا نہیں۔ سارا جوس بنا دیو سانوں، دو ڈبے چھوٹے۔ سر جی، ایہہ نیمبو تے پودینہ آ گیا۔ ہاں، نیمبو پودینہ پا کے، ملائی مار کے جوس تیار کر دیو گنے دا، تہاڈیاں اکھاں دے سامنے تیار ہو رہیا، ساڈیاں اکھاں دے سامنے۔ آہ گنے دا قد کنا کو ہونا؟ ایہہ کم از کم جی ایہہ 10 فٹ ہائٹ ہے۔ 10 فٹ ہائٹ ہے جی۔ چنگی زمیندار نے محنت کیتی ہے، ریجھ نال۔ ایہہ اک گنے تے ہی اوہ کھاد کھود پاندا رہیا لگدا مینوں۔ نہیں، ہور وی آ اندر پئے۔ اچھا، ساریاں نوں کھاد پاندا رہیا؟ جے ساریاں نوں پاندا تاں سارے ہی وڈے ہونے سی۔ آہ اک نوں ہی پاندا رہیا، پانی وی اک نوں لاندا رہیا، چیک کرو دو پرلی۔ گوڈی وی اک نوں کردا رہیا، کھاد وی اک نوں ہی پاندا رہیا۔ نہیں، ہن درمٹ اپنا درمٹ ہن ٹانکا لواؤندے، دکان کوئی نہ کوئی کھل جانی، کھلی ہونی، نہ ہوئی تے ہور 2 منٹ کھل جانی۔ ہاں، چلو، اونی دیر ناشتہ نوشتہ کر لو، میں ناشتہ لے آیا۔ ایہہ مٹی ایتھے پا دیندے، کٹ دیندے تاں صحیح نہیں سی کہ؟ ہوندی ہیگی آ مٹی جیہڑی۔ اچھا، لیول ہو گیا؟ بس لیول ہو جانا وا، پاؤنے ایہدے تھلے ریتا۔ ہاں، ناشتہ پہلے کر لو نا۔ ریت تھلے پا کے۔ کلر نہیں مار کردا۔ کلر نہیں مارے گا۔ لو جی، اسی ایہدے تھلے ہن ریت پانی ہے۔ مستری صاحب ہوری کہہ رہے کہ اوہ کلر نہیں مارے گا، سیلابا نہیں مارے گا۔ ہاں، ریتا کیہدی پئی؟ کیہڑی؟ میں اپنے ڈھگ لگا پیا۔ ایہہ آ پرلے مکان والیاں دی۔ ہاں؟ مکان والیاں دی۔ اوہ ایتھے ہیگا کوئی نہیں۔ ایہدا ہوراں کول پچھ لیندے۔ اسی جی ہن الحمدللہ ایتھوں ریت لینی، ریت لے کے تے سیمنٹ دی دو بوریاں میپل دی پا لے فیر، ہیں، تے 25 فٹ ریت۔ کل لوہے دے چاہیدے آپاں نوں 3 انچی دے نال۔ سٹیل دے کہ دوئے؟ نہیں، لوہے دے، لوہے دے۔ لوہے دے تاں ہیگے۔ ہاں۔ آصف بھائی، کنے کو کل چاہیدے؟ کل کنے کو؟ ادھا کلو؟ ادھا کو کلو کر دیو۔ آہ ڈبہ جیہا کنے فٹ دا ہوندا؟ ایہہ فٹ دا ہوندا۔ اچھا۔ مشین اپنا وڈا ویسے۔ ہاں۔ آہ درمٹ ساڈا ٹٹ گیا، ایتھے کوئی ویلڈنگ والی دکان والا کھلی ہوئے گی پرلی سائیڈ تے؟ ایہدا نال ہی آیا ہوندا۔ ایہہ آیا نہیں گا، ادھر مڑ کے اوہ نال ہی جدھر۔ اوہ ادھر نم دے تھلے؟ ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ آیا۔ اوہدے کول لا لے۔ مڑ کے دا پیپ کھول دینا۔ ہاں۔ ایہہ جی ٹٹا ہویا سی۔ بڑی گل ہے، میں کہیا دکان کھلی ہے، بھائی ہوراں نے کھولی ہے، نہیں تاں پورے شہر وچ دکان ہی سانوں نہیں لبھی۔ نہیں رکھیا، اوہدے ہولی ہولی گھما لیا اوہنے، آپے جان آ جانی۔ لسی رڑکی۔ واہ جی واہ، السلام علیکم۔ آہ دیکھ لے سرکار، اسی کروا آئے آں۔ ہاں جی، لسی رڑک لئی؟ گھیہ وی کڈھ لیا۔ واہ، کیا بات ہے، ماشاءاللہ۔ ہاں؟ کچی ہے، توں کی کیا پکی ہے، توں کتے مورا؟ ایہہ کندھ پرلی کچی ہیگی، مورا مورا تے نہیں کر دتا کوئی؟ صرف گارا ہی لاہنا سی اتوں۔ ہاں، گارا ہی لاہنا سی۔ ہاں، بس جتنا سیلابا لگیا ہے، بس ٹھیک ہے۔ آہ مٹی تھلے پا دتی ایہنے کلر والی ہوئی۔ اوہ چکی جو مٹی دا تے کوئی نہیں رولا۔ ہاں، ایتھے ہن کل لا کے تے آپاں اتے نوں پلستر کر دینی۔ ایہہ آصف بھائی نا، ایہہ کل کتھے تک لگن گے؟ جتھے تک لگن گے کر دینی ہے۔ جتھے تک آسرا ہو۔ ہاں۔ ایہہ توں تاں کر دینا۔ ہاں، بس ایتھے تک، ادھر ویکھو، ایتھے تک۔ یا تھوڑا تھلے کر لو۔ سلاب یعنی کہ نظر نہیں آنا چاہیدا آصف بھائی، سلابا۔ صحیح ہو گیا۔ اٹاں جیہڑی صاف ہوئی، پہلے اٹاں اوہ لانیاں آپاں جیہڑیاں اندر پیاں۔ کیہڑی؟ اوہ اندر جیہڑے پیاں۔ کیوں آصف بھائی؟ ہاں، اوہ کھنگڑ جیہیاں لا دینیاں، ہاں۔ جدھر سلاب آ۔ ہاں، ادھر کھنگڑ جیہی لا دینی جدھر سلاب آ۔ لو جی، ایہہ مکھن والا کولا نے، ایہدے چ کڈھو۔ اج مکھن تھوڑا نکلیا ہے۔ اس دن ملائی جوڑی سی نا، تاں۔ آ لے، آ تاں پھڑ، میرا ہتھ ٹھنڈا ہو گیا۔ بس رکھ دے۔ رکھ دیاں؟ چلو جی۔ ایہہ پیپ دا کی فائدہ ہے؟ تے اپنا لیول کرنا، ڈھال دی دیکھنی ہے۔ اچھا، ڈھال دیکھنی ہے ادھر لیول کر کے، تاکہ پانی باہر نوں جائے، کہ دھوئیے شوئیے کدی یا بارش دا پانی آوے تاں، ہیں؟ اوہ کیڑے مار دوائی پئی کوئی پر گھرے پورا؟ ہاں۔ سمجھ جی؟ آہ کیڑیاں نکلیاں اوہ اپرلے کھنجے چ۔ کیہڑے کھنجے چ؟ چلو جی، لاؤ نہیں یار۔ ٹھیک آ۔ کیڑیاں نکل آئیاں جی، آہ دیکھو۔ لو جی، ہن اسی نال ریتا پا رہے ہاں تاکہ ساڈا سلابا جیہڑا باہر نہ آوے۔ آہ ہور سٹ ایتھے کھنجے۔ کلر تاں تسی دیکھ ہی رہے ہو گے کہ کتھے تک لگ گیا سی تے کچن دا کم جیہڑا نا کرانا ضروری سیگا، اس کر کے فیر اسی ہن کم جیہڑا سٹارٹ کر لیا الحمدللہ۔ تے جیہڑیاں انگیٹھیاں وغیرہ سی اوہ ساریاں توڑ بھن دتیاں، نشان نظر آ رہے آ۔ ایہناں نوں چنگی طرح نال صاف کر لینا، کیونکہ آہ دیکھو سیونک دی مٹی جیہی لگی ہوئی ہے۔ ایہہ چنگی طرح جھاڑاں گے تاکہ ایہہ ختم ہو جائے۔ شکر الحمدللہ جی۔ ہن جی اسی روڑے روڑے وی نال لا دیا جے، ہیں؟ روڑے منگن تو روڑے دے دیاں گے نا۔ ہاں، اٹاں روڑے۔ ایہہ سارا ملبہ آپاں وچ کچن دے ہی لانا۔ ماشاءاللہ جی، لیول جیہڑا جی ہن اسی اکو کر جیا کرنا شروع کر دتا۔ اٹاں ساڈیاں آ گئیاں۔ اودھروں زیادہ نیواں سی ساڈا جی ایتھے، کیونکہ ایتھے پانی پیا سی۔ ایتھے فیر مٹی پائی ہے، فیر اتے ریت پائی ہے، پا کے ڈھلان ادھر نوں بنائی۔ لو جی، شکر الحمدللہ جی، اٹاں ساڈیاں لگ گئیاں تے ہن مسالہ چھانیا جا رہیا۔ استاد جی، میرے ہتھ تے چھالا بن گیا، اک وی نہیں، دو بن گیا۔ اور اٹاں چھل چھل کے۔ آہ اٹاں جیہڑی ساڈی انگیٹھی جیہی بنی ہوئی سی نا، اوہ میں چھلدا رہیا تے سدھا دستہ ہی ہے، حالانکہ میں ہتھوڑا چلاندا رہنا واں۔ ایہہ دستہ پلاسٹک دا تے ایہنے میرے ہتھ تے چھالا پا دتے دو۔ الحمدللہ جی، ہن ساڈا مسالہ نرم ہو کے جی پینا شروع ہو گیا ہے۔ تے ایہدے توں بعد جی ایہدے تے آپاں فرش لانا، پلستر کرنا اتوں۔ گڈ۔ اس توں بعد جی اسی آہ پنکھا چک دینا، کولر چک دینا، ایہدے اگے ایداں کر کے تھڑی بنانی جیویں اوہ بنی ہے۔ ایداں کر کے جی اسی ایہہ نرم مسالہ پا رہے ہاں اسی، تاکہ سوراخ جیہڑے نے ایہدے بھرے جان، پکا کم ہو جائے، مضبوط۔ ہیں؟ طبیعت وی خراب آ تے بدل وی بہت زیادہ خراب ہویا پیا۔ تے نالے نال ساڈا فرش جیہڑا کچن چ وی پینا شروع ہو گیا تے بدل تے بارش بس نہ ہووے، دعا کرنی ہے۔ تے سارا سامان جیہڑا نا کھان پین دا سارا کچھ باہر پیا۔ جنت اج بڑا سیریس بیٹھی، خاموش خاموش، ہیں؟ کھیڈ کھیڈ کے۔ کھیل کھیل کے ہٹی ہے۔ جنت گل، گل، گلے گل، گل، گلے گل، گل، گلے گل۔ ہنس کے دکھاؤ۔ کر، ایہہ جی کھانسی بڑی سٹائل نال کردی، کری، کرو جنت۔ کرو کھانسی۔ ایہہ ہن کھانسی کرے گا نا، تہانوں دکھاواں گے۔ ایہہ بڑی سٹائل نال کردی ہے۔ پھٹا وی ساڈا میرا خیال ہے ہن بیکار ہو گیا ہے مقدس۔ پھٹا وی اپنا میں کہ لگدا گیا ہن، اینڈ ہو گیا ایہدا۔ ٹٹ گیا سارا۔ ایہدا کوئی حساب لانے آں، ہن پلستر ہوندا نا فرش۔ جنت گل تے امی اکو جیہے ہو گئے۔ ہیں؟ کی ہویا؟ آ دیکھو تے گلا وی لبیڑیا، منہ وی لبیڑیا نا۔ کھادا کی؟ کھادا کی اے؟ مٹھے۔ مٹھے چوپے؟ اچھا، اچھا۔ ایتھے بہہ جا کرسی تے امی۔ آ دیکھو تے کاکی دے منہ سارے لبیڑ تے۔ گودا سسٹم کر چھیتی، ہن چاہ بنا لے۔ ہیلو، چائے بنا لے۔ VIP چائے، دال چینی پا کے۔ تیرا نزلہ زکام اے نا، ادھا کپ توں وی لے لے۔ مصالحہ جی ساڈا اگلا گھٹ گیا سی، ہور تھوڑا بنایا جی۔ روڑی دیکھ لے کنی نکلی وچوں، ہیں؟ باہر سٹ دے ایہنوں۔ کم وی ماشاءاللہ جی کافی ہو گیا تے بھائی ہونی تھک گئے سی تے بھائی ہوراں نے کہیا کہ چائے جیہڑی نا تیار کر کے دیو، تے اس کر کے میں کہ جلدی نال چائے تیار کر لواں۔ چائے نوں وی میری نوں اُبالا آ گیا سی، ڈلھن لگی سی۔ کم جیہڑا نا ہجے رہندا وا کافی، تے اس کر کے نا اوہناں نوں کہ تھکاوٹ ہو گئی۔ بھائی مستری ہوراں نے کہندا چائے جدوں دؤ گے نا تے فیر اسیں جلدی نال باقی سارا جیہڑا کم انشاءاللہ کراں گے۔ ہجے وی کر رہے نیں، اونی دیر جیہڑی چائے جیہڑی ساڈی تیار ہو گئی ماشاءاللہ۔ بس 5 کو منٹ ہور لگنے نیں۔ بھائی مستریاں نوں چائے بنانی سی نا اوہناں واسطے، تے نال ہی نا اپنی وی چائے تیار کر لئی سی کہ چلو اسیں وی نال رل کے پی لیندے آں۔ ڈیلی تے اسیں چاہ بناؤندے ہی نہیں ہیگے۔ نالے مینوں وی نا زکام ہویا، گلا خراب ہویا تے اوہدی وجہ توں نا اکھاں چ پانی وی آ رہیا وا۔ تے میں کہیا میں وی نا چائے پینی اے تاکہ سر نوں سکون ہو جائے گا زکام توں۔ تے دال چینی دا نا ٹکڑا وچ چائے دے پایا وا تے بڑی الائچی جیہڑی سی اوہ میں لبھی، مینوں ملی نہیں، تے اوہ وی وچ پانی سی، اوہ وی نزلہ زکام واسطے ٹھیک اے۔ سامان جیہڑا نا سارا کھلریا پیا وا، اس کر کے سمجھ نہیں آ رہی کتھے رکھیا تے کتھے نہیں۔ میں کہیا چاہ پیندے وی پئے، منٹ لایا تسیں، میرا انتظار ہی نہیں۔ اسیں تے انتظار کیتا، اسیں اپنے کم دا دیکھنا نا، توں ہاں چکر چ پھس گیا۔ نہیں، نہیں، ہتھ دھوتے آ مٹی مٹی والے، ریت روت والے۔ کرو بسم اللہ، میری وی وچے چاہ۔ ہن نصرت دی قوالی۔ صبح لسی کداں دی لگی سی آصف بھائی، صحیح دسنا؟ ناشتے وچ جیہڑی کیتی۔ اچھا۔ بہت زبردست۔ ماشاءاللہ جی، کچن دے اور کمرے دے اگلی سائیڈ تے نا ہن فرش بنن لگیا وا تے نالے میں نا چائے پی رہی، میں کہیا جی ساریاں نوں پلا دتی اے تے ہن میں وی پی لینی اے۔ تے انشاءاللہ جی، خوبصورت ہو جائے گا کہ صفائی کرنی جیہڑی اے میرے واسطے سوکھی ہو جائے گی۔ تے کافی میرے بھین بھرا کہہ رہے سیگے نا کہ تہاڈی اپنی جگہ نہیں ہیگی تے تسیں اینا خرچہ کیوں کر رہے آ؟ تے کیونکہ اسیں اگر کرایہ نہیں دیندے، چلو رہندے تے ہیں نا، تے فیر بندہ صفائی تے رکھنی چاہیدی اے، کیونکہ فیر جے بندہ گندگی دے وچ رہن، کیچڑ چ رہن والی گل اے۔ تے اوہدے نال ایہہ اے کہ اب تھوڑی اپنا ہی کراں گے تے چلو گھر دے صاف ستھرا ہوئے گا، صاف صفائی دے والے گھر دے وچ رہواں گے۔ تے سب توں زیادہ خوشی اودوں ہونی اے کہ جدوں نا اللہ پاک سانوں اپنا اک پلاٹ دے گا اور اپنے گھر دے وچ بھاویں کچیاں اٹاں وی دین، تے اللہ میاں سانوں کچیاں اٹاں وی دے تے سانوں ایداں لگنی اے کہ ساڈے گھر پکیاں اٹاں آئیاں وا تے کچے بھاویں گھر ہووے نا، تے پر ایہہ اے کہ چلو اپنا گھر تے ہیگا نا۔ تے سب نے دعا کرنی اے کہ نا اللہ پاک سانوں جلد توں جلد اپنا جگہ دے، اپنا گھر دے۔ کافی میرے بھین بھراواں دے کمنٹ ہیگے سی کہ بھائی تسیں کمرے چ فرش لوا لیا اے، تھڑی بنا رہی تے کمرے دے اگے فرش نہیں لوایا۔ تے اج جی ہن اسیں کمرے دے اگے وی لا رہے آں۔ دیکھو مٹی پٹی جا رہی اے، ایہہ انج ڈھلان ساڈی بن جائے گی تاکہ بارش جدوں آؤندی اے نا، ساڈے اندر تک پانی چلا جاندا سی کمرے دے۔ تے ہن ایتھوں انج لہہ کے تھلے آ جائے گا۔ ایتھے تک اسیں جی ایہہ تھڑی بنانی اے، ایتھے تک۔ السلام علیکم امی جان۔ جنت گل تے دادی دونیں گپاں لا رہیاں۔ تسبیح سنا رہے ہو جنت نوں؟ جنت گل، گلِ گلزار، گلِ گل، جنت گل، گلِ گل۔ سو نہیں گئی، اٹھی بیٹھی اے۔ ہاں، مٹی پٹ رہے نا۔ چلو جی، ماشاءاللہ، 8 the time ہو گیا جی، رات دے 8۔ تے کی ہویا اے؟ ٹواں مریا ہویا اے؟ ہاں۔ ہاں، ہن تاں بھیجتا میں۔ بھیجتا۔ ٹوٹے کرتے سی۔ تے جی ہن ساڈا اندروں ہو گیا تے تہانوں جی دکھانا، ماشاءاللہ بڑا ہی سوہنا اندروں فرش بنیا۔ آہ دیکھو، کیا کمال اے۔ دیواراں نال اینی اینی اسیں پلستر کروایا اے، پکی اے۔ ایہہ کچی دیوار اے، ایدھر تہانوں پتہ کہ اسیں کل لوہے دے لائے تے تاکہ پلستر رک جائے۔ تے ایدھر وی ہو گیا۔ ہاں جی، ہاں جی، میں اور بھائی ہوراں نوں فون کر دتا، اوہ آ رہے۔ لو جی، ساڈا گھٹ گیا سیمنٹ مصالہ، تے ہن میں نال گوانڈھی دوست ہن جی، اوہناں دا کم چل رہیا، تے میں اوہناں نوں فون کیتا، میں کہیا کوئی سیمنٹ تھوڑا چاہیدا، تے کہندے بھائی آ جانے آں، دے دینے آں۔ تے ہن جی اوہناں the wait کر رہے آں، کیونکہ ٹائم ہو گیا 9:45 رات دے، تے اس واسطے میں کہنا کہ کم ختم ہی ہو جاوے کل نوں، تاکہ گھر دی صفائی سفوئی ساری ہو جاوے۔ اوہ آ گئے۔ آ جاؤ بھائی خادم، آ جاؤ۔ ماسٹر ہوری نیں ساڈے کول، بھائی آصف۔ بہت شکریہ سر، تہانوں تکلیف دتی دوجی واری، معذرت، اگین معذرت۔ اوہ دراصل نا ہن اک تاں ہے اج دراصل چھٹی سی، جمعہ سی۔ قریب ہی سیگے، کیہڑا کوئی مسئلہ سی؟ ہاں، تے اوہ فیر میں ایہناں نوں روکیا مستریاں نوں۔ ہاں جی، کڑاہی آ۔ ہاں۔ ہاں، ایہہ ادھی کو بوری پئی اے؟ نہیں، بس ادھی بوری نال سر جانا اپنا۔ میں کہیا چلو فیر اوہ ادھی بوری دا حساب کتاب پورا ہو جائے گا نا پیسیاں دا۔ میں بوری کل کھولی سی نا، ہاں۔ تھوڑا جیہا پلمبراں نے کڈھیا سی۔ تے ادھی کو بوری چاہیدی آپاں نوں۔ ایتھے تسی شاپر سویرے اوہناں استعمال۔ ایہہ نہ لے کے آؤ، ایہہ بانڈ آ۔ ایہہ نہیں ہے۔ ایہہ ہور چیز ہے، بانڈ آ۔ شکر الحمدللہ، اللہ پاک دا لکھ لکھ تے کروڑاں شکر ادا کردی، جنا شکر ادا کراں اونا ہی تھوڑا وا۔ تے الحمدللہ جی کچن تے کچن دے باہر والا حصہ تے کمرے دے باہر والا حصہ جیہڑا نا پکا ہو گیا۔ تے رب سوہنا جیہڑا وسیلے بنان والا ہوندا ہے تے رب بڑا رحیم اور کریم ہے۔ تے ماشاءاللہ جی فرش دیکھو تسی، دیکھ کے تے روح راضی ہو جاندی ہے۔ تے میرے شکر الحمدللہ کہ میرا جیہڑا نا پریشانی گھٹ گئی، کیوں کہ کچن دے وچ اینا کلر سی نا تے میں اینا کڑاہیاں بھر کے مٹی دا کڈھدی ہوندی سیگی تے مینوں ڈر وی لگدا سی کہ کوئی چیز نہ اوتھے ہووے۔ تے نالے جداں دیواراں نوں کلر لگ رہیا سی نا، نیاں چ بارش دا پانی گیا سیگا تے ڈر رہندا سی کتے گری نہ، کیونکہ ایہہ والی دیوار جیہڑی ہے نا، ایہہ سپورٹ کچن نوں وی ہے تے کمرے نوں وی ہے۔ جے ایہہ گرے تاں فیر کمرہ تے کچن دوویں گرن گے تے فیر بہت زیادہ پریشانی بننی سیگی۔ تے رات دے 11 وجے نا مستری کم بند کر کے تے گئے آ۔ کم جیہڑا نا ماشاءاللہ مکمل کر کے گئے آ تے کم جیہڑا نا ماشاءاللہ واقعی اینا اچھے طریقے نال کر کے گئے نا۔ تے بھائی ہوناں دا وی شکر ادا کردی آں، کیونکہ بھائی ہوناں نے بہت اچھے اور محنت دے نال جیہڑی ہے نا صفائی دے نال اوہناں نے فرش پایا وا اور خوبصورت وی ہو گیا۔ تے انشاءاللہ بس دعا کرنی ہے کہ بارش نہ ہووے، کیونکہ سارا سامان نا باہر پیا وا۔ تے بس ہن ایہہ ہے کہ نا جداں جلدی جلدی جیہڑا نا خشک ہو جاوے اور سارا سامان جیہڑا نا پورے ویہڑے دے وچ تسی دیکھ رہے ہو گے کھلرے پئے آ، برتن کتے، ہر چیز کتے۔ تے اس کر کے نا ہن ایسے خوشی دے وچ نا سچ، فرش دی خوشی دے وچ نا تہانوں دسنا ہی بھل گئی کہ جنت وی نا جاگ رہی ہے۔ کہندی ہے کہ نا ہن مما ایہہ خشک ہو جائے گا نا تے فیر میں نا ایتھے کھیڈیا کروں گی۔ اونی دیر ایہہ وی وڈی ریڑھن لگ جوگی نا تے فیر ایہہ تے کھیلیا کرے گی۔ یہ کیا ہوا؟ بلبلے بنانے شروع کر دتے۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ہاں جی، رات دے 12 وج گئے تے 12 وجے اسی جی ولاگ دا اینڈ کر دتا۔